نبی معراج کرن گئے تے حضور فرماتے نے میں جس آسمان تو گزریا ہر آسمان تے فرشتے مندوں پوچھیا کملی والیا علی دا کی حال ہے؟ حضور فرماتے نے فرشتے کو تانوں علی دا کیویں پتہ تے فرشتے کہن لگے جی علی دا کینوں نہیں جدھر بھی دیکھو بھائی جدھر بھی دیکھو مولا علی ایک دن کوفہ دی مسجد منبر پہ بیٹھ کے خطاب فرما رہے اچانک ایک بندہ اٹھ کے کھلو گیا آپ نے دعویٰ کیتا فرمایا سلونی عما دون العرش فرمایا عرش دے نیچے جو ہے اودیاں خبراں علی کو لو پوچھو ایک بندہ اٹھ کے کھلو گیا کہنے لگا علی ایڈا بڑا دعویٰ کیتا ہے ایڈا بڑا دعویٰ کیتا ہے جو پوچھنا پوچھ لو فرمایا پوچھ کہنے لگا میرا ابا کون ہے فرمایا کیوں کہنے لگا وہ لوگ میرے باپ نے بارے شک کر دینے کہ میرا باپ نہیں لوگ میرے حلال دا ہوموں تے شک کر دینے آج علی فیصلہ کر میرا باپ کون ہے باپ کون ہے یا خدا جان دا یا ماں جان دیئے پر انہیں سوال کیتا علی تاس میرا باپ کون ہے میرے علی نے فرمایا بیٹھ جا جیدے نال تیرا نام لکھیا جاندہ اوہی تیرا باپ ہے تو اپنے باپ دا حلال دا پتر ہے وہ بیٹھ گیا پتہ لگیا علی نو پتہ کون حلال دا علی نو پتہ کون حلال دا وہ بیٹھیا نا ایک اور اٹھ کے کھلو گیا کہا لگا لی ایڈا بڑا دعویٰ سلونی عما دون العرش عرش دے نیچے جو بھی ہے وہ سوال علی کو پوچھو مولا علی فرما دے سن میرے کو پوچھیا کرو میں نے دنیا دیاں گلیاں دا تھوڑا پتا ہے تے میں نے عرشاں دیاں گلیاں دا بہتا پتا ہے آپ نے فرما پوچھ اٹھ کے پوچھن لگا کہنے لگا علی تیری عبادت بڑی مشہور ہے تے جدی عبادت کرنا کلو دی زیارت بھی کیتی مولا علی نے فرمایا جڑا میرے نبی نے فرمایا سی نا انت عبد اللہ کا انک ترا فان لم تکن تراہ فانه یراک مولا علی نے ان الفاظ سے بیان کیتا فرمایا تو ایک باری رب ویکھن دی گل کرنا ہے فرمایا مالی ایک سجدہ کر لینا دوسرا کدے کیتا ہی نہیں جب تک رب دی زیارت نہیں کر لیتا نوجوانوں مولا علی سوالہ دے جواب دے رہے تھے جبریل او سدرہ تے بیٹھے جبریل عرض کی یا اللہ علی بڑی موج ہے کہ اجازت دے میں تے ماں بھی علی کھل کو جو پوچھ کے آما فرمایا جا پوچھ لے او کڑا دنیا دے سکولوں دا پڑھیا محمد دے سکول دا پڑھیا جبریل حالت بشریت چاگے عالم بشریت چاگے نا کہ محفلے تے بیٹھ گئے ہاتھ کھڑا کر کے آکھا علی میں بھی کچھ پوچھا مولا علی پہلے ویکھتے مسکرائے پھر فرمایا پوچھ جو پوچھنا پوچھ جبریل اٹھ کے کھلو گے تے کہنے لگا سوال چھوٹا سا رہے ذرا دسیا جی اس ویلے جبریل کتھے وے مولا علی نے اے نہیں فرمایا مینوں کی خبر ہوئے میں زمین تے رہنا او سدرہ تے وسدا ہے تے مینوں کی خبر ہوئے جبریل کتھے جبریل نے پوچھا جبریل کتھے مولا علی فرما لگے ٹھہر جا جے تینوں جواب نہ دیتا تے محمد دے علم دی چادر تے داغ لگ جانا ہے فرمایا ٹھہر میں دسنا نوجوانوں مولا علی نے منبر تے کھلو کے ایک باری آسمان ول ویکھیا ایک باری زمین ول ویکھیا ایک باری مشرق و مغرب ول ویکھیا مولا علی نے فرمایا سوال کرن والے آؤ نہ سدرۃ المنتہا تے ویکھیا جبریل کوئی نہیں نہ زمین دی تحت سرا تے ویکھیا جبریل کوئی نہیں نہ کائنات مشرق و مغرب ویکھے نے مینوں جبریل کدھر